نوجوانوں جڑ ویلے سماں تے باپ دا ملاپ ہویا اللہ نے جڑا پتر دیتا حسنی حسینی سید ہے غوث پاک دے ابو جان نو بڑیاں بشارتاں ملیاں نبی پاک خواب وچ آ کے فرمایا تینوں اللہ نے او پتر دیتا ہے جدا قدم ہر بلی دے سر تے ہوے گا ہر بلی دے کندھیاں تے دا قدم ہوے گا فرمایا ایدی وجہ تے اللہ دین نو زندہ کر دے گا نوجوانوں غوث پاک اپنی امی دی گودی چ پہ پڑھ دینے رمضان شریف دا مہینہ آیا 29 رمضان دا دیاڑا رات نو آسمان تے بادل چھا گئے پتہ نہیں لگدا سویرے تیاں روزہ رکھنا ہے کہ عید کرنی ہے چن نظر نہیں آ رہا کسی نے آکھیا او سیداں دے گھر پتہ کرو انہاں دے گھر ایک بچہ پیدا ہویا ہے سنیا سارا دن ماں دا دودھ نہیں پیندا او بچہ روزہ رکھدا ہے جے بچے نے دودھ نہیں پیتا پھر آج روزہ ہے جے بچے دودھ پی لے آئے پھر آج عید ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود و محترم علماء کرام ناطقانہ نشیر لسان فانیت محفل نقیب محفل معززین علاقہ مہمانان کرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع محفل شان اولیاء سلسلہ بڑی 11ویں شریف
آپ دیسی علاقہ چک نمبر 55 جیم بے بابا بکالا فیصل آباد اندر انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا تحریک اصلاح معاشرہ دے تمام اراکین خصوصاً جناب علی رضا صدیقی رانا کرم حسین غلام حسین صاحب اور بیٹا احمد جنہاں نے بڑی کاوش کی تھی اس محفل مبارکہ واسطے، دیگر تمام احباب جنہاں نے دام دل میں قدم سخن اس محفل پاکی چاہ حصہ لیا، رب تعالیٰ سارے دی حاضرین اپنی بارگاہ اقدس سے قبول فرمائے۔ انتہائی خوبصورت اہتمام کیتا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دا صدقہ رب تعالیٰ حاضری قبول فرمائے۔ انہاں راتاں دا صدقہ جڑی نبی پاک نے غار سعود کے غار حراج گزاریاں، اللہ ساڑی آج دی رات قبول فرما کے انہاں راتاں دے صدقے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ دوست احباب نے بڑے ذوق و شوق بنال ایک سال پہلے احمد پوری ٹیم لے کے گیا سیالکوٹ اور اس محفل واسطے ٹائم لیا۔ کسی بابے نے آکھیا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے، پریا اس دا جانیے جس دا توڑ چڑھے۔ تو اللہ کریم نے احسان فرمایا کہ آج توڑ چڑھ گیا بھائی محفل اور سال پورے دی محنت رب تعالیٰ قبول فرما کے اجر کثیر عطا فرمائے۔ عنوان ہے حضور ذوق و ثقلین قطب ربانی امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت غوث سمدانی میرا محی الدین عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ المعروف حضور غوث پاک 11ویں والی سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ دے انشاءاللہ میں چند کو شیئر کرانگا۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ۔ انما کلمہ حسن ادمانی ہوندے کہ اس دے علاوہ نہیں۔ اللہ نے فرمایا کہ انما ولیکم اللہ ورسولہ، اللہ فرماتا کہ اس دے علاوہ نہیں کہ اللہ تو ہڈا ولی ہے اور دا رسول تو ہڈا ولی ہے۔ والذین آمنوا، ایمان والے بھی ولی نے۔ آیت مبارکہ دے اتنے حصے نے ایک دس دیتا کہ رب تعالیٰ فرما دے کہ میں اللہ بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے۔ اللہ دسنا چاہتا ہے کہ کسے ولی نو مندہ نہ بولی، میں اللہ بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے۔ والذین آمنوا فرمایا وہ لوگ جڑے اللہ کے رسول تے ایمان لے کے آئے وہ بھی ولی ہیں۔ اس آیت مبارکہ کے اندر اللہ نے تین شخصیات بارے لفظ ولی فرمایا کہ اللہ بھی ولی ہے، رسول بھی ولی ہے، مومن بھی ولی ہے۔ بعض لوگ یہ سوال کر دینے کہ اللہ تو علاوہ کسی نے غوث آدم کہنا یا کسی نے داتا صاحب کہنا شرک ہو جاندہ معاذ اللہ۔ میں کدی بھی فرقہ واریت دی بات نہیں کی تھی، نہ میرے مزاج دا حصہ ہے، میں لکھ بار لعنت بھیجنا فرقہ واریت ہے۔ مگر اپنے نوجوان جڑے قرب و جوار تو تشریف لے کے آئے انہوں نے اپنا عقیدہ سمجھانا جو کہ میری ذمہ داری ہے، میں میرے رسول تک بیٹھا ہوں۔ لوگ کہتے ہیں کہ غوث اللہ دا نام ہے، داتا صاحب تے اللہ دا نام ہے، تے تسی غوث پاک نو داتا یا اللہ کیوں کہتے ہو؟ تو اس آیت مبارکہ چاہ اللہ نے فرمایا کہ اللہ بھی ولی ہے، رسول بھی ولی ہے، تے ایمان والے بھی ولی نے۔ اگر اللہ ولی ہے اور اللہ دی صفت غیر خدا میں ثابت کیتی جاوے تو شرک ہو جاندہ ہے، تے پھر یہ اللہ ولی ہے تے پھر رسول کیوں ولی ہے؟ اگر اللہ ولی ہے تے پھر اللہ ایمان والے نو ولی کیوں فرما دے؟ اور اہل علم حضرات تشریف فرمانے ہر گھر دے اندر قرآن مجید ہر مسجد اندر موجود ہے۔ قرآن مجید دی جب جلد کے اسی الٹ دے ہوتے دیکھ لیو کہ پلٹ کے اوتھے ایک پہلے صفحے دے اوتھے اللہ دے 99 نام لکھے ہوتے ہیں۔ حالانکہ انہاں 99 نامہ وچ ایک نام بھی داتا صاحب نہیں، ایک نام بھی اللہ دا غوث پاک نہیں۔ پھر بھی لوگ کہندے نے کہ غوث تے اللہ دا نام ہے تے داتا تے اللہ دا نام ہے۔ تسی غوث پاک نو غوث پاک کیوں کہندے ہو تے داتا صاحب نو داتا صاحب کیوں کہندے ہو؟ یہ تے شرک ہے۔ حالانکہ نہ اللہ دا نہ غوث ہے تے نہ داتا ہے، ایک نام بھی اللہ دا نہیں۔
مگر یاد رکھیے گا کہ قرآن مجید اندر اللہ نے اپنی صفت اپنے بندے نو عطا فرمائی اور ادھے تے متعدد آیات گوانے مثال دے طور پہ قرآن مجید اللہ نے 88 مرتبہ میں نو تے تو ہنو یا ایوہ الذین آمنو کہہ کے مومن فرمائے اسی مومنہ پوری سورۃ المؤمنون اللہ نے قرآن مجید نازل فرما دیتی اللہ فرماتا تسی مومن ہو جڑے حضور تے ایمان لے کے آئے ہو تسی مومن ہو ایمان والے ہو تے جدو آئی نا اپنی باری تے اللہ نے فرما هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن اللہ فرماتا میں قدوس بھی ہاں میں سلام بھی ہاں میں مؤمن بھی ہاں آپ بھی مومن تے سانو بھی مومن بنایا تے جے اللہ مومن ہے تے اسی کیوں پھر ایدہ مطلب ہے اسی اللہ تو علاوہ کسی نے مومن نہیں کہہ سکتے کیونکہ وہ مومن ہے قرآن مجید اللہ اپنے بارے فرما رہا ہے ان اللہ بالناس لرؤوف الرحیم اللہ فرماتا کہ بے شک اللہ لوگاں واسطے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے ہن رؤوف تے رحیم ہونا اللہ دی صفت ہے اللہ تو علاوہ پھر کوئی رؤوف تے رحیم تے نہیں نہ ہونا چاہیے پر قرآن مجید اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اپنے محبوب دے بارے بھی فرمایا میرا محبوب مومنین واسطے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے او بھی رؤوف تے رحیم کملی والا بھی رؤوف تے رحیم تے ایتے قرآن ہے اگر اللہ دی صفت غیر خدا جو ثابت ہو جائے تو شرک ہو جاتا ہے پھر اللہ اپنے آپ نے مومن تے سانو مومن کیوں فرما رہے اپنے آپ نے رؤوف الرحیم تے اپنے محبوب نے رؤوف الرحیم کیوں فرما رہے اللہ نے قرآن مجید فرمایا انہو هو السمیع البصیر اللہ فرماتا میں سنن والا بھی ہاں تے دیکھن والا بھی ہاں سننا تے دیکھنا اللہ دی صفت ہے میں تے تسی بھی سن دیا تے میں تے تسی بھی دیکھ دیا تو دیکھنا تے سننا تے اللہ دی صفت ہے پھر شرک ہو جائے گا تو معلوم ہو گیا یاد رکھیے گا یہ بھی تفصیل علماء نے یہ بیان فرمائی کہ اللہ نے ذاتی حقیقی اور تمام اپنی صفات دے اندر اللہ کسی نے اپنی صفت عطا کر دے کہ یہ او دی شان تے او دی عظمت ہے یاد رکھیے گا جدے جو بھی کمال ہے وہ اللہ دی عطا دے نال کمال ہے پاویں وہ نبی ہوے تے پاویں امام الانبیاء ہوون اللہ نے کسی نے غوث نہیں بنایا غوث تمانی مددگار مدد کرنے والا اللہ نے کسی نے غوث نہیں بنایا مگر غوث پاک نے اللہ نے غوث بنایا اللہ نے کسی نے داتا دین والا نہیں بنایا مگر داتا صاحب نے اللہ کے رسول نے داتا صاحب بنایا اللہ نے کسی نے رؤوف الرحیم نہیں بنایا کملی والے نے اللہ نے رؤوف الرحیم بنایا اللہ نے کسی نے مومن نہیں بنایا سانو اللہ دے رسول دے کلمے نے مومن بنایا تو جدو اے تسلیم کر لیا گیا کہ جدے جو کمال اللہ دی عطا نہ لے تو پھر عطا دے نال شرک نہیں ہوتا اے اللہ دی عظمت اے او دی بلندی او دی الوہیت اے او دی وحدانیت دی دلیل ہے کہ او جنو جو چاہے عطا کر دے دے تو جدے جو کمال او اللہ دی عطا دے نال کمال ہے گرامی قدر حضرات حالانکہ لفظ ولی دا معنی مددگار بھی ہے تے غوث دا معنی بھی مددگار ہے تے اللہ فرماتا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا اللہ فرماتا اللہ بھی ولی ہے رسول بھی ولی ہے تے ایمان والے بھی ولی ہے قرآن اللہ فرماتا وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاسم والعدوان اللہ فرماتا ہے نیکی دے کما ایک دوسرے دی مدد کرو تے برائی دے کما ایک دوسرے دی مدد نہ کرو تے جے انسان مدد کر ہی نہیں سکتا تے مدد کرنے والا مشرک ہوندا ہے جڑا منگے او بھی مشرک ہوندا ہے تے اللہ کیوں فرما رہے مدد کرو میں کدے پرچیاں تے تقریر نہیں کیتی کدے سوالاں دے جواب نہیں میں ممبر تے بیٹھ کے دیتے جنہوں ضرورت ہوندی ہے کسی نے بھیجیا سی کہ غوث پاک کنوں کہندے نے ذرا دس کے جایا جے تو میں قرآن چوں دس دیتا غوث پاک کنوں کہندے نے اے دیتے میں مزید تفصیل اگر گیا تے ساری تقریر اے دیتے ہو جانی ہے مگر میں چونکہ 22 سال ہو گئے نے خطابت کر دیا میں نے پتہ پرچیاں کیوں بھیجیے جاندیاں نے یہ پروگرام خراب کرنے واسطے ماحول ہوندہ ہے کہ خراب کر دیتا جائے مگر میں اپنے عنوان وال ٹرنا ہے
تو میں اپنے عنوان تو ہٹنا بھی نہیں الحمدللہ یہ جڑے اخراجات نوجوانہ اتنے کیتے سال دی محنت کیتی میں ضائع تو نہیں نہ کر کے جانی ایک پرچی تے لہذا میں تقریر اپنی مرضی دی کرنی بھائی تو جنہیں بھی سوال بھیجا سی او دا جواب الحمدللہ ہو گئے یہ دیتے تفصیل درکار ہوئے تو پھر کدھر علیحدہ ملاقات کر لوں ان پڑھا قرآن بھائی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے اسٹیج والے ادھر انہوں نے سبحان اللہ بول کے بکھایا جائے سبحان اللہ ہن بولو سبحان اللہ جڑے بیلی نے ہاتھ نہیں نہ چکے نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ میں دعا کرنا علامہ صاحب آمین فرمان تے قبول ہی قبول ہے یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا سنے سٹیج والے اس تو اچھا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندہ مولا جڑا اس تو اچھا بولے انہاں جی جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے چلیے غوث پاک دے بوئے تھے اج میں اس ولی دا ذکر کرن لگا ہر پیر دا عرس سال بعد ہوندہ ہے اے او پیران دا پیر ہے جی دی 11ویں ہر جمعرات ہوندی ہے پیران دے عرس مرید بنا دے نے غوث دی 11ویں پیر بنا دے نے کیونکہ مریدان پیران دا فید مل دے غوث دا فید پیرانو بھی مل دے پیران پیر غوث آدم دستگیر حضرت عبدالقادر جیلانی الحسنی والحسینی گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ سنیے اللہ نے فرمایا اللہ بھی ولی ہے رسول بھی ولی ہے ایمان والے بھی ولی نے یا اللہ کیڑے ایمان والے اللہ نے رجا فرمایا یقیمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون پروردگار نے رجا فرمایا اللہ بھی ولی ہے رسول بھی ولی ہے فرمایا ایمان والے بھی ولی نے جنہ اپنی نمازاں قائم رکھے زکاتہ دیتیاں رکوع کیتے اللہ نے قرآن مجید جندہ صدیتہ ولی ہوئے ہوندہ ہے جڑا نماز بھی پڑھے زکات بھی دے رکوع بھی کرے او دیاں راتاں جاگ کے گزر دیاں نے او دیاں اللہ دی بارگاہ قیام دے سجدے دے راتاں گزر دیاں نے نوجوانوں بابا بکالا والے قرب و جبار دے آنے والے اللہ نے جدو قرآن جبلیاں دی نشانی عطا فرمائی اللہ نے فرمایا اللہ دین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا ان تمام آیات اللہ نے ولیاں دی نشانی عطا فرمائی ولی او ہوندا جڑا رات جاگے جڑا رات سو کے گزار دے وے اللہ دا ادھوں قرب نصیب نہیں ہو سکدا محدث ابن جودی نے فرما من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین جڑا راتاں قیام نہ کرے کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکدا میرا دل کردہ میں انہاں یاد دا ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو اسی بولے ہی نہیں سبحان اللہ ہاتھ بھی نہیں چکے یار تسا ہاتھ میں بیٹے چھوٹے بیٹے تسی تھوڑا جب غلام صاحب نا تسی بھی ادھر ہو جائے تھوڑی وجہ تو ڈسٹرب نہیں پھر دیکھو نا تسا گل نہیں مننی یہ بار بار اشارہ کر رہے ہیں پھر میں نے ڈسٹرب کرنا پہ گا تو بار بار بس اتھے بیٹھو تسی اچھا جی سبحان اللہ بولو میں مڑ واپس آ جاؤں ہاں عارفان سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جدو ان آیات ترجمہ فرمایا نا آپ ارشاد فرما دینے راتی رتی انہا نیند نیاوے تے دنے بہت
ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك ترجمہ یہی بن جائے رتی انہیں نیند نہ آوے تے دنے بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جیلانی پیر باہو فرماتے نے رات نہ آوے فرماتے نے جنہ دی اکھ ماہی نہ لگ جائے نا پھر رات ساری گزر جاندی انہوں نے رتی نیند نہیں آندی رتی انہوں نیند نہ آوے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی جدی اکھ ماہی نہ لگ جائے پھر وہ دی اکھ تے نہیں نہ لگ دی صوفیاء فرماتے نے لگی والے اندی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندہ رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے اور صوفیات علماء تشریف فرماؤنے میں انہ دا کفش بردار ہون دی حیثیت نہ عرض کرا عشق پاویں مجازی ہوئے تے پاویں حقیقی ہوئے محبوب راتا نہیں مل دے اور میرے جملے تے شب معراج گوائے کہ محبوب راتا نہیں مل دے اللہ فرماندہ جے منو ملنا ہی تے رات جاگ کیونکہ یہ تحریک اصلاح معاشرہ میں نال اصلاح بھی کرا اج دا نوجوان چوک چکھلو کے ساری رات جاگ لیندہ کرکٹ میچ ہوئے ساری رات جاگ لیندہ فیکٹری اوور ڈام لگانا پوے رات نیند نہیں آندی سردیاں دیا لمبیاں رات مہمان آ جامان تے بندہ مونگ پلی کھاندہ گپا مار کے رات گزار دیندہ کہندہ پتہ ہی نہیں لگا فلم بیکھ دیا رات گزر جاندی پتہ ہی نہیں چلدا گھر چ بیماری آ جائے اللہ نہ کرے رات ہائے کر کے گزر جاندی کاروبار چ گھاٹا پہ جائے رات نیندر نہیں آؤں دی اللہ فرماندہ ہے کاروبار لی بھی جاگ لینے بیماری لی بھی جاگ لینے یاران لی بھی جاگ لینے انگ ساکھان لی بھی جاگ لینے کدے رب لی بھی جاگ لیا کر کدے میرے لی بھی جاگ ساری زندگی دیاں راتاں اپنی مرضی دی گزارن والے کدے کو رات رب دی مرضی دی گزار پھر تو قبر چ بھی ٹر گئو نا تے قیامت تک رب دا قرآن تیرے اس جگراتے دیاں صفتاں کر دے ہی رہے گا نوجوانوں اج میں اس بابے دی گل چھڑ لگا جدیاں زندگی دیاں راتاں جاگ کے گزریاں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی امی جان حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد پاکی چنے آپ دے ابو جان حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد چنے یعنی نان کے حسینی سید نے تے داد کے حسنی سید نے نان کے بھی ولی تے داد کے بھی ولی انسان دی عظمت ویکھنی ہوئے تے یا او دے نان کے ویکھے جاندے نے تے یا او دے داد کے ویکھے جاندے نے ان نان کے عملوں بھی اچھا تے داد کے عملوں بھی اچھا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں دادک نانک دادک نانک ولوں اچھا سچا حسبوں نسبوں نبیاں نالوں گھٹنا رے آؤ ہر صفتوں
ہر وصبوں. حضور نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل. میاں صاحب فرماندے نے نبیاں نالوں گھٹ نہ رہا ہر صفتوں ہر وصبوں. داد کے بھی آلہ تے نان کے بھی آلہ. تھوڑا جا آپ دا نسب سن لو پھر آپ دی سیرت دے چند گوشے عرض کرا. داد کے بھی ولی ایک دن بغداد وچ بارش نہیں ہو رہی, کئی دن گزر گئے تے لوگاں نے خیال کیتا کہ او سیدہ دا گھر ہے, انہاں نو جا کے آکھے دعا کرو بارش آ جائے. ٹورے ٹورے نہ تے غوث پاک دی پھپھو حضرت عائشہ جنہ دا نام سی حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ جا کے تے لوگا دروازہ کھڑکا کے عرض کیتی تسی سید زادی ہو, رسول عربی دی اولاد پاک چوں ہو, بارش نہیں ہو رہی تے قید پہ گیا تے دعا کرو. اے عادت سانو سنیاں نو مدینیوں پئی ہے. تسی بول دے نہیں سبحان اللہ پہ بھائی. اجے چلو تواڈی مرضی ہے, جدو میں تقریر اپنی مرضی دی اجے میں رنج اپنا کر رہا راضی, جدو تواڈا کروں گا پھر تسی انشاءاللہ بولو ہی بولو سبحان اللہ. لنگر خورے ہے کہ نہیں ہے جی؟ ہے جی. لو جی لنگر ہے تے ہن سبحان اللہ کہو. تے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو, بندہ سبحان اللہ کہنے جو ہو جاندہ ہے. تے جیدی امی نے دس کے بھیجا نا پترہ تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. جیدہ کھائیے او دا گائیے. آج جڑا حضور دے لنگر تے پالدہ جڑا 11ویں کھاندہ او بولے سبحان اللہ. سانو ہی عادت مدینیوں پہ یہ بارش نہیں سی نہ ہو رہی تے لوگ آگے نبی پاک کو ایک پینڈو اٹھ کے کھلو گیا, کہنے لگا کملی والے ہو بارش دی دعا کرو. بچے پوکھنال مر گئے تے کملی والے قید پہ گیا تے جانور پیاس سے مر رہے. اور جنہ دے جانور پیاس نہ مر دے ہمڑ گئے انہوں نے دعا نہیں کی تھی ہونی, پر کملی والے کو لا کے تے عرض کی تھی سونے تو دعا کر, کیوں ساڑی مننے نہ مننے تیری تے مننے ہی مننے. اس صحابی نو ایک خیال نہیں آیا کہ بارش رب کو مانگا کہ تیرے نبی کو مانگے شرک ہی نہ ہو جائے, اور انہیں نبی نو عرض کی تھی تسی مانگو. اس طرح کر کے میرے نبی ہاتھ اٹھائے نا تے او پینڈو سر تے ہاتھ مار کے کہنے لگا کملی والے مارے گئے. حضور فرما ہویا کی بارش نہیں جی ہو رہی. انج میرے نبی ہاتھ اٹھائے. حضرت انس بن مالک فرماندے نے میں انج مدینے دی پہاڑی وال ویکھیا تے بدل انج ٹر پے مدینے وال جی میں محمد دے ہتھاں دے اٹھن دا انتظار پہ کر دے ساں. یہ بڑی لمبی حدیث سے پاک میں بڑی تفصیل نہ سنانا, مگر میں اختصار نہ عرض کراں. حضور نے دعا کی تھی تے جب نبی پاک ممبر تو نہیں سن اترے تے صحابہ فرماندے نے اینی بارش پی ہوندی کہ مسجد نبی دی چھت پہ چوندی سی تے پانی دے قطرے میرے نبی دی داڑھی مبارک تے پہ ڈگ دے. جمعہ دا دن بارش, ہفتہ بارش, اتوار بارش, سوموار بارش, منگل بارش, بدھ بارش, جمعہ رات بارش. اگلا جمعہ آ گیا, نبی پاک ممبر تے بیٹھ کے تقریر فرما رہے تھے, اوہی پنڈ اٹھ کے کھلو گیا, سر چ ہاتھ مار کے کہندا کملی والے مارے گئے. حضور فرما ہون کی ہویا, کہندا سونیا بارش بند کرا دے, سونے آگے پکھے مار چلے ساں, ہونو ڈوب ڈوب بھی مار چلے. ہاں پتہ لگ گیا عادت مدینیوں پہ ہے. یہ اے دیتے میں وضاحت دیواں بارش تھی کیتی تے گل ساری تقریر بارشاں تے ہو جانی ہے. گرامی قدر حضرات, لوگاں نے آ کے حضرت بی بی عائشہ دا دروازہ کھڑکایا, غوث پاک دی پھپھو غوث پاک دے داد کے. آپ نے فرمایا کہ بغداد دے چودھری آئے ہو, بڑے بڑے معزز لوگ آئے ہو, دعا کرنے ہیں. حضرت بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے جھاڑو پکڑیا, اپنے سین دی صفائی پیاں کر دیا نے. لوگاں خیال ہے ایڈے معزز لوگ آئے نے دعا دی درخواست کی تھی ہے کہ بی بی صاحبہ نے گھر دی صفائی شروع کر دی تھی ہے. لوگاں نے عرض کی تھی سیدادیوں اساں دعا دی درخواست کی تھی ہے, جھاڑو پھیر دیا فرما دیا ذرا ٹھہر جاؤ, توانو تے بارش چاہی دی ہے. جھاڑو پھیر دیا سماہون وال بیکھے آؤ, دیکھو سے باغ دی پھپھو نے اپنی جھولی پھیلا لئی, عرض کر دیا نیلی چھت والے آؤ, اے میرے نانے دی امت آئی ہے, مینوں بلیا سمجھ کے آئے نہیں. عرض کی تھی اللہ میری زندگی دیا راتاں سجدیاں چ گزریاں نے, اج مینوں شرمندہ نہ ہون دیویں. عرض کر دیا یا اللہ میں بارش نہیں منگدی, بس نہیں عرض کرنی, جھاڑو میں پھیر دیتا ہے تروں کا تو لا. جھاڑو میں دیتا تروں کا تسی لا دیو.
بغداد دے لوگ کہندے نے کہ اجے ولی اللہ دی ولیہ کاملہ نے ہاتھ نیویں نہیں کیتے تے چھم چھم بارش شروع ہو گئی، لوگاں دیاں دوڑاں لگ گئیاں، اجے لوگ گھراں تک نہیں سن پہنچے تے بغداد دی گلیاں چ گوڈے گوڈے پانی پیا پھردا سی۔ داد کے بھی ولی لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار تے، چلو پھر کدے لے جاواں گے، تسی نہیں بولے پھر کدے صحیح۔ آ جیڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے سہارا کراؤ تے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ اسٹیج والے تسا بالکل نہیں بولنا، تو انہوں کدھر نظر نہ لگ جائے۔ سبحان اللہ۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے مالی باغ دی راکھی کردہ پھل کچے ہون یا پکے ہوئے پیر مریدہ دے سر تیرے دے ان تو ہون جے سچے۔ اچھا جی اے ہو گئی داد کیا دی گل، آؤ ہون ایک نانکیاں دی بھی سن لو۔ پھر غوث پاک دی امی دی، پھر ابو دی، تے پھر غوث پاک دی، تے پھر چھٹی۔ غوث پاک بچپن چ یتیم ہو گئے، دو محلے سن بغداد دے، ایک دا نام جیلان تے ایک دا گیلان، ایک نانکا تے ایک داد کا محلہ۔ غوث پاک دی امی جان جدو ویکھیا پتر یتیم ہو گیا تے ماں نے پتر نو چکیا تے نانکے لے گئی۔ غوث پاک دے نانا جان اپنے وقت دے بہت بڑے مستجاب الدعوات ولی سن، ہر دعا اللہ قبول فرماندہ سی۔ نام سی حضرت عبداللہ سومعی رضی اللہ تعالیٰ نو۔ ماں نے پتر جا کے نانے دی گود چ رکھیا تے عرض کیتی اے یتیم ہو گیا تے نو سنبھالو۔ اور جی میں حضرت انس بچپن چ یتیم ہوئے تے ماں نے لیا کے نا نبی پاک دی گودی چ رکھ کے عرض کر دیئے یتیم ہو گیا اینو سنبھالو، اے دا والی وارث کون ہے ہن؟ نبی پاک نے فرمایا انا ولی جو ہم فی الدنیا والآخرہ، فرمایا تیرے بچیاں دا میں دنیا تے بھی وارث ہاں تے آخرت چ بھی وارث ہاں۔ جڑا تسی گڑی تے لکھ دو نا اللہ نبی وارث، تے لوگ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں؟ نبی پاک نے فرمایا سی انا ولی جو ہم فی الدنیا والآخرہ، اللہ نے فرمایا سی اے انس دی ماں اے دا میں دنیا چ بھی وارث ہاں تے آخرت چ بھی وارث ہاں۔ اے بھی ماں لے آکے بچہ نانے دی گوچ رکھیا تے ماں کہنے لگی انہوں پالو، اے دی تربیت کرو۔ نانا جی غوث پاک دے آپ دی تربیت کر رہے، بہت بڑا آستانہ سی غوث پاک دے نانا جاندہ۔ ایک دن غوث پاک بار بچیاں چ پہ کھیل دے، وہ کنے خوش بخت بچے ہون گے جنہ دا یار غوث پاک ہوئے۔ ایک دن کافران دے بچے آئے تے کہنے لگے آپ عبدالقادر کھیڑیے، فرمایا میں کوئی کھیڑن آیا۔ انہوں نے زد کی تھی تے غوث پاک فرما دے نے پھر میں کھیل اپنی مرضی دا کھیلاں گا۔ انہوں نے آکھا عبدالقادر کی میں؟ آپ نے فرمایا انج کریں گے کہ میں پڑھاں گا لا الہ الا اللہ تے تسی آکھا جے محمد رسول اللہ۔ لو بھائی بچہ اندر جلوس لے کے غوث پاک اگے اگے لا الہ الا اللہ، او پیچھے بچے کہن محمد رسول اللہ۔ جدو بازار پار کر کے گزرے تے بازار دے ذرے ذرے چوتے سارے ہندو بھی پکارن پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ غوث پاک بچپن سے نا مڑ کے فرمان لگے لو تواڈا کھیڑ ہو گیا ہے، میں نانے دے دین دی تبلیغ کر لئی ہے۔ وہ کھیل اپنا سب سے جدا کھیلتے تھے۔ غوث پاک بچے نہ کھیلے باہر، ایک عورت اپنی گود وچ بچہ اٹھا کے دے سر تے چہرے تے کپڑا دے کے نا تے غوث پاک دے نانا جی دے حجرے روندی گئی۔ مائی جا کے رو کے کہنے لگی بابا جی میں سنیا اللہ توڑیاں دعاواں قبول کردہ، میرا بچہ بیمار ہے تے کسی آکھیا او بابے کو جا کے دعا کرا، دعا کرو اللہ میرا پتر نو اللہ شفا دے وے۔ اس طرح کر کے غوث پاک دے نانا جی آسمان وال لوح محفوظ وال وے کے فرمان دے بی بی تیرے بچے تے نہیں بچنا، لوح محفوظ تے دی زندگی کوئی نہیں لکھی، انہیں تے نہیں بچنا۔ ادھر غوث پاک دے نانا جی دے لبا چو الفاظ نکلے، ادھر بچے نے آخری ہچکی لئی تے بچے دی روح پرواد کر گئی، بچہ فوت ہو گیا۔ ماں پتر دے چہرے تے کپڑا دے کے روندی نکل گئی۔ بار غوث پاک پہ کھیل دے سن، آپ نے دیکھیا کہ مائی
روندی گئی تے روندی گئی قریب آ کے فرماندے نے مائی میں جدوں دا ویکھ رہا نا اس بابے دے بوئے تے لوگ روندے ہوندے نے تے ہس دے جاندے نے تو پہلی جڑی روندی آئی تے روندی جا رہی ہے بی بی کہن لگی بے بچہ کی دسا میں سن کے آئی ساں اس بابے دیاں دعا میں رب قبول کر دے میرا بچہ بیمار ہے میں بابے کو دعا کرون لے آئی ہوں کہن لگی بابے نے آکھیا بچے دی زندگی کوئی نہیں کہن لگی میرا بچہ مر گیا ہے مائی کہن لگی بے بچے ایتھے لوگ خالی جھولیاں لگے ہوندے بھر کے جاندے میں تے بھری لے آ کے لٹا بیٹھی آؤ مائی روندی جا رہی غوث پاک تو برداشت نہ ہویا بے کے فرمان لگے بی بی ٹھہر جاؤ اے میں بابے تے الزام لگائی جانی ہے او بیخ تیرا بچہ پیا ہلدائی غوث پاک نے نہ فرمایا مائی نے کپڑا اٹھا کے دیکھے آؤ بچہ پیا کھیڑ دا ہے مائی دوڑ کے غوث پاک دے نانا جی دے حجرے چ گئی کہن لگی بے بابا تو تے کہندا سا زندگی کوئی نہیں آ بیخ میرا بچہ زندہ ہو گیا غوث پاک دے نانا جی نے لوہے محفوظ تے جھاتی ماری اتھے بچے دی زندگی بڑی لمبی لکھی ہے فرمایا بی بی میرے حجرے تو باہر جا کے کیتا کیا کہن لگی میں کچھ نہیں کیتا ہوں ایک نکا جیا سونا جیا بچہ ملیا انہیں آکھیا بچہ پیا ہلدا ہے میں بیکھیا بچہ زندہ ہو گیا غوث پاک دے نانا جی سمجھ گئے اے میرے پترے دا کمال ہے اپنی چھڑی پکڑ کے پیچھے پیچھے دوڑ دینے غوث پاک یہ کہ نانا جی پیچھے پیچھے نے کہ نانا جی فرماندے نے ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک فرماندے نے لوگوں مینوں نانے کھلوں بچایا آجیں دوڑ دیاں قبرستان چلے گئے تے غوث پاک کہندے نے قبراں والے او نانے کھلوں بچایا آجیں قبراں چ مردیاں نے باہر نکل گئے غوث پاک نو گھیرا پا لیا نانے نے جدو توترے دی شاون ویکھی چھڑی سٹ کے فرمان لگے اے دریا میرے سینے لگ جڑے پہلے سینے نہ ہولے لگے فرما دینے میں مارن تے نہیں سایا ہو میں تے سمجھانے آیا سا ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی دے ساری پھر کے ویکھ لی الحمدللہ گلی گلی حضور دے ذکر دا صدقہ تھکاوٹ انتہائی زیادہ میں رات بھی ایک پروگرام ہے چیچا وطنی دے علاقے کیتا ہے کبورے والا دھند دی وجہ تو موٹر وے بند تقریباً صبح دوپہر بلکہ 12 بجے گھر پہنچیا تھوڑی دیر آرام کر کے ہوں تواڈی خدمت اج میں ایک اور تقریر جا کے کرنی صبح پھر میں فیصل آباد ایریا ننکانہ صاحب بھی آنا ہے تے او آٹو بٹیک سنگھ بھی صبح پھر جانا ہے تو سفر در سفر ہوں دن رات مگر یہ تواڈی سبحان اللہ ہوندی جڑی روز میری تھکاوٹ اتار دیندی ہے آپ اچھا بولو سبحان اللہ داد کے بھی ولی تے نان کے بھی ولی انہیں ایک گال غوث پاک دے ابو جی دی سنائیے تے ایک امی دی سنائیے بھائی تاکہ پتہ چل جائے ایڈی عظمت والا بابا سارے ولی غوث پاک دے نانا بابا جان حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ آپ نے جنگی دوست اس واسطے کیا جاندہ ہے کہ دن نو روزہ رکھ دے سن تے جہاد کر دے سن جہاد بڑا پسند سی رات ساری قیام تے سجدے تے رکوع چ گزار دے سن غوث پاک دے ابو جان انتہائی متقی پرہیزگار نوجوانوں سارا دن روزہ رکھیا تے ایک دن نہر دے کنارے تے جاڑے بڑا معروف واقع ہے افطاری دا ویلا آ گیا تے کول چیز کھامن واسطے کوئی نہیں این افطاری دا ویلا تے ویکھیا کہ دریا یا نہر دے وچوں ایک سیب رڑدا آ رہے افطاری کرنی سے آپ نے سیب پکڑیا کھا لیا روزہ افطار کیتا تے کھاون تو بعد خیال آیا تے اپنے آپ نو فرماندے نے اس سیب مالک کو پوچھ کے کھا دائی ایک سیب کھا لیا تے متقی تے پرہیزگار بندے نو فکر لگ گئی تے اپنے آپ نو اپنے زمین نو جھنجھوڑ کے فرماندے نے سیب مالکہ نو پوچھ کے کھا دائی ایتھے مربیاں دے صاحب نہ زمینہ کھائی جا رہے
ہے نا ملک دا خزانہ لٹ لٹ کھائی جا رہے محفل تے آؤندے تے موبائل چوری کر کے لے جاندے بٹوے چوری کر کے لے جاندے جتی دوسرے دی پا کے جاندے یہ ہسن والی نہیں یہ رون والی گل ہے پر کدے خیال ہی نہیں آیا کہ میں بیگانہ مال کھائی جا رہا اسی پہلیاں چ گزریے تے گنہ بیگانہ توڑ کے لے جانے ہیں ساڑھے روڈ تو گنے دا ٹرک تے جا سکتا ہی نہیں نا ہے نا کیونکہ اسی جب تک غیر دا مال نہ کھا لیے ساڑھے نفس دی تسلی نہیں ہوندی ساڑھی تسلی نہیں ہوندی اسی جب تک گناہ نہ کر لئیے اسی مونگ پھلی خریدیے ریڈی تو تے 10 روپے دی مونگ پھلی لے کے 20 کی اونج کھا جانے ہیں تولن تو پہلے کدے خیال ہی نہیں آیا میں بیگانہ مال کھا رہا 11ویں کھان والے ہوتے غوث پاک دا ذکر سنن والے ہوتے ذرا ادھر بھی توجہ کرو نا ایک سیب بابا جی نے کھا لیا تے خیال آیا کہ جوانی دے دور کہ میں مالک کو پوچھ کے نہیں کھادا تے قیامت نے جواب کی میں دینا ہے ایسے خیال دے تحت اس سے دریا دے جدر پانی آ رہے سی پانی دے مخالف سمت والٹور پہ کہ ادھر سیب آیا دیکھا کتوں آیا جا کے تھوڑی دور دیکھا کہ ایک سیبان دا باغ ہے اس باغ دیاں ٹہنیاں اس دریا یا نہر دے وچ لٹ کریاں خیال آیا یقیناً ایتھو ہی سیب کسے ٹہنی نالو ٹوٹ کے گیا ہے پتہ کیتا باغ کی دے باغ سی حضور غوث پاک دے نانا جی دا اسے باب حضرت عبداللہ سو معیدہ جبانی دی حالت ہے غوث پاک دے ابو جی جا کے غوث پاک دے نانا جی نو ملے تے ہاتھ جوڑ کے عرض کی تے حضور میں تو آڑے باغ دا ایک سیب رڑ دا کھا بیٹھا تے معافی ملے گی اچھا ہن ایک حسینی سید تے ایک حسنی سید او بھی ولی تے او بھی ولی او دے چ بھی ولایت دا نور تے دے چ بھی ولایت دا نور بابے نے نگاہ اٹھا کے جب نوجوان بل بکھیا تے خیال آیا ایڈا پکیدہ نوجوان آج دے دور سیب کھا کے معافی لینا آ گیا تے ہووے نہ تے کدھر بھٹک نہ جاوے تے انہوں کول ہی رکھا بابا جی فرمان لگے پتر سیب جدو بگانے کھائیے تے معافیاں ایڈی جلدی نہیں لب دیاں کیا دور معافی کیویں ملے گی فرمایا 6 سال گوڈی کرو جڑے سیب باغ دا کھد ہے نا اس باغ دی 6 سال گوڈی کر پھر سوچاں گے یہ نہیں فرمایا معافی دیں فرمایا سوچاں گے غوث پاک دے ابو جی نے ہاتھ جوڑ کے عرض کی دل اج پارلیمنٹ قبول ہے ایتھے جنیاں گوڈیاں کرانیاں کرا لو قیامت دیاڑے میرے کو جواب نہیں دیتا جانو نوجوانوں 6 سال گوڈی کر دے رہے 6 سال دے بعد جڑے ویلے معافی لین آئے غوث پاک دے نانا جی وے کے فرمان لگے اجے بھی معافی نہیں دینی 6 سال اور گوڈی کرو 6 سال پہلے تے 6 سال پھر 12 سال گوڈی کی تھی تے معافی کا دی لانی ہے ایک سیب دی ایتھے دم دا دم نہ توکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم ہے نا دھوکہ تے فریب دینا اپنی سمجھداری تے عقل مندی سمجھنے میں بڑا عقل مندہ میں انہوں دھوکہ دے لیا اے تیری عقل مندی نہیں اے تیری بے ایمانی تیرے اندر چور حضور نے فرمایا مومن ہو ہی نہیں سکتا جڑا اپنے مومن بھائی واسطے بھی او پسند نہ کرے جو اپنے لئے پسند کر رہا ہے تے جے تو پسند کر رہا ہے نا تینوں کوئی دھوکہ نہ دے تے جے تو مومن ہے تے پھر تو بھی نہ پسند کر کے تو کسے اپنے مومن بھائی نہ دھوکہ دے جے تو چاہنا نہ کہ تینوں دوائی نقلی نہ ملے پھر تو بھی دودھ چ پانی نہ پا تو بھی دودھ چ پانی نہ پا یاد ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو گلی چ گزرے رات نو پہرا دے رہے امیر المومنین ایک گھر وچ گلاں دی آواز آئی تے آپ نے دیوار نہ کان لا کے سنیا تے ماں بیٹی نو پیا کے بیٹی دودھ وچ پانی پا لے تے بیٹی ماں نو کہہ رہی نہیں امی میں دودھ وچ پانی نہیں پانا امیر المومنین نے منع کیتا ہے مینوں پتہ ہے نا گلاں تے سبحان اللہ ذرا اوکھی نکل دی ہے ماں نو بیٹی کہہ رہی امی میں دودھ وچ پانی نہیں پانا امیر المومنین نے منع کیتا ہے
تے ماں بیٹی نو کہہ رہی امیر المومنین کیڑا ویکھ رہے نے تے بیٹی ماں نو کہندی اللہ تے پیا ویکھدا نا حضرت عمر فاروق نے جدو بچی دی یہ گل سنی تے گھر آئے نا تے گھر آ کے اپنے پتر نو بلا کے فرمایا پتہ کرو گھر کدھر ہے پتہ کرا کے تے اپنے پتر نو فرمایا اس گھر چ جڑی جوان بچی ہے نا او دے نال نکاح کر او دے وچوں رب ایک پتر دے گا جڑا اسلام دا نام روشن کرے گا حضرت عمر فاروق نے اس بچی نال اپنے پتر دا نکاح کیتا جنہیں دودھ وچ پانی نہیں سی پایا اس بچی چو اللہ نے ایک بچی پیدا کی تھی اس بچی دے وچوں پھر اللہ نے حضرت عمر بن عبدالعزیز پیدا فرمائے کردار کی ماں دا پیچھے انہیں دودھ چ پانی نہیں پایا جب تسی چاہتے نا تو اڈیاں نسلیں چ بھی کوئی ولی پیدا ہو جائے پھر پہلے آپ ٹھیک ہو جاؤ حضرت عبداللہ بن مبارک دے بارے بھی میں واقعہ پڑھا تے حضرت ابراہیم بن ادم دے بارے بھی پڑھیا کہ آپ ولایت تو پہلے ایک باغ وچ مالی سن حضرت مبارک ایک دن مالک آیا تے انہیں آکھیا کہ میرے باغ دا کوئی امرود مینوں کھلا امرود کٹ کے تے مالک نو پیش کیتا مالک نے کھادا تے کڑوا کہہ لگا کوئی ہور کسے ہور درخت لے کے ہور درخت لیا کے کٹ کے امرود پیش کیتا او بھی کڑوا انہیں آکھیا کسے ہور تو تیسرے درخت لے آئے او بھی کڑوا مالک ڈانٹ کے کہنے لگا تینوں شرم نہیں آندی انہیں سال ہو گئے نے تینوں میرے باغ دا مالی بنیا تینوں اینا نہیں پتا کیڑے درخت دا پھل مٹھا تے کیڑا کڑوا مینوں کڑوے کھلائی جا رہے ہیں حضرت مبارک نے عرض کی تھی جی مینوں نہیں پتا کیڑے درخت دا پھل مٹھا تے کیڑے دا کڑوا ہے آکھیا کیوں آکھیا جی میں کدے کھادا ہی نہیں میں کدے بیگانہ مال نہیں کھادا مالی بھی اسے باغ دے پر آکھیا میں کدے کھادا نہیں مالک نو گل پسند آئی انہیں مبارک دی شادی اپنی بیٹی نال کی تھی اس بچی تے بچے دے وچوں جڑا بچہ پیدا ہویا انہوں کائنات عبداللہ بن مبارک کہہ دی پیچھے ماں پیاں دا کردار سی نا پیچھے ماں تے باپ دا کردار سونا سی غوث پاک دے نانا جی نے فرمایا پتر انج سیب دیاں معافیاں نہیں مل دیاں گوڈیاں کرو 12 سال گوڈی کرن تو بعد ایک دن غوث پاک دے ابو جی آ گئے عرض کی تھی لجپالا ہن سیب دی معافی دے دیو فرمایا اجے بھی معافی نہیں دینی میری ایک شرط پوری کرو عرض کی تھی لجپالا ہر شرط منظور ہے فرمایا میری ایک بیٹی ہن جوان ہوئی ہے میری بیٹی اکھاں تو نبی نہیں ہے کنا تو ڈوری ہے زبان دی گنگی ہے ہتھاں دی مفلوج ہے تے پیراں دی لولی لنگڑی ہے جے میری بیٹی نہ شادی کر لویں میں تیرا سیب معاف کر دیواں گا ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپالا مینوں شرط منظور ہے ایتھے ہی معافی دے دیو اوتے حساب نہیں دیتے جانے نوجوانوں جڑے پہلے شادی ہو گئی غوث پاک دے ابو جی جڑے پہلے حجرہ عروسی دے اندر گئی اپنی دلہن دے کمرے دے اندر گئی دیکھے اندر بڑی خوبصورت سیدزادی بیٹھی ہے جڑی اکھاں تو ویکھدی بھی ہے لباں تو بولدی بھی ہے کنا تو سندی بھی ہے بچی معذور بھی نہیں دوڑ کے باہر آ گئے تے کہنے لگے بابا جی اے میری دلہن نہیں جیڑیاں نشانیاں تساں دسیاں اے دے چ ایک بھی نہیں پائی جاندی غوث پاک دے نانا جی نے سینے نہ لا لیا فرمایا پترا نہ گوڑیاں ایویں نہیں کرائیاں جدو تو آیا سا میری بچی چھوٹی سی 12 سالہ دے بعد جوان ہو گئی ہے نہ اس واسطے آکھا میری بیٹی نبی نہیں آئی تو کہ انہیں کدے نہ اکھیاں دے نال غیر مرد نو نہیں بیکھیا نہ آکھیا بچی گونگی ہے کیونکہ بچی نے کدے گانے نہیں گئے بچی نے کدے گانا نہیں کڑیاں میری بیٹی نے کدے جھوٹ نہیں بولیا کنا تو ڈوری اس واسطے انہیں کدے گانے نہیں سنے انہیں کدے فلماں نہیں بیکھیاں میری بیٹی نے کنا نال گناہ کدے سنیا ہی نہیں ہتھاں نال گناہ کدے کیتا ہی نہیں پیراں نال کدے گناہ میں ٹر کے گئی نہیں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے امی دے ابو دی شادی ہو گئی بقالہ والے میں دسنا چاہنا جدو امی انج دی ہوئے ابو انج دا ہوئے پتر غوث پاک دا جدو ماں پہ انج دے ہون تے اولاداں پھر انج دیاں ہوں دیاں
کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے؟ ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے. اتھے معاشرہ دکھ رہے تو میں نے موضوع تے اج دے دیتا اصلاح معاشرہ والے سوچو گے تے صحیح کدھر پالے جے پینڈے پر میں نہ کراں تے کون کرے پھر. میں ممبر رسول تے جو بیٹھوں یہ تقاضا کردہ میرے کو ایک گل کروں. جڑے ابو نے 9 بجے سویرے اٹھنا ہے اس ابو دا پتر فجر دی نماز جماعت نال تے نہیں نہ پڑھے گا ہے نا. جیڑی ماں وال کٹاوے تے پتر نو دودھ پلاندے انڈیا دی فلم تے گانا سن دی ہوئے اس ماں دا پتر وڈا ہو کے ولی تے نہیں نہ بن سکتا کیونکہ ککر دے بوٹے نو انگور تے نہیں نہ لگ دی جاؤں بیج کے گندم تے نہیں نہ اگ دی. ایک ماں ہوندی سی نا وہ جڑی اب چٹی داڑی والے بزرگاں پوچھو وہ جڑی ماں کونڈ کٹ دی ہوندی سی جیٹھ کولومی تے سسر کولومی. حضرت جی وہ جڑی ماں کھدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھ دی سی تے فجر تو پہلے پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ لیندی سی. پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی. کدے وہ کھدر دی چادر والی ماں تے کھنڈ والی ماں واپس آ جائے نا چلو غوث پاک تے بابا فرید تے داتا صاحب تے دوجے نہیں آنے کو غلام فرید تے آوے ہی آوے پر پہلے وہ ماں تے لے آؤ وہ کردار والی ماں تے وہ باپ تے کردار والا آوے. اگر تسی بھی چاہتے ہو تو ہاڑے گھر چکو اللہ دا ولی جنم لوے تو ہاڑے گھران چ بھی کوئی عالم دین پیدا ہوئے پہلے اپنے آپ نو درست کر لو. ہر ویلے خیال کریا کرو میرا اللہ پہ ویکھ دے. گناہ کرن تو پہلے تینوں خیال آ جائے میرا رب پہ ویکھ دے. اذان ہوئے تیری مسجد وال دوڑ لگ جاوے میرا مالک پہ بلا دے میرا اللہ پہ بلا دے. ہر ویلے باوضو رہا کرو ہر ویلے باوضو رہن دی کوشش کرو. جدو ٹائلٹ جاؤ واش روم جاؤ وضو کر کے باہر آؤ ہر ویلے پاکی دی حالت چلو پاکیزہ ذہن رکھو خیال پاکیزہ رکھو. جدے خیال آؤندے نے خواب بھی او دے آؤندے نے. یہ انڈیا دی فلم ویکھ کے سویں گا تے خواب ڈراؤنے آنے نے تے جے درود پڑھ دا سویں گا تے خواب وچ کملی والے آنے. راتی خیال سونے دے لے کے سویا کر. کدے نبی دیاں زلفاں تے کدے نبی پاک دے چہرہ انور دا تصور کر کے سویا کر. حضور تے درود شریف پڑھ دے سویا کرو نوجوانوں. نیک او نہیں ہوندا جڑا مجمع چ تے لوگاں تے محفل چ نیک ہوے. نیک او ہوندا جڑا تنہائی چ بیٹھا بھی نیک ہوے کلا بیٹھا ہوے اودو بھی نیک ہوے اودو بھی گناہ نہ کرے. پاک او ہوندا جدی تنہائی پاک ہو. اپنی تنہائیاں نو پاک کرو اپنے اندر روحانیت ایمان دی پیدا کرو. لے چلنا بابے دی دربار ہوتے کدے صدقے جہاں تو اڑی ٹھنڈی جی سبحان اللہ. تو اصلاح معاشرہ بھی ہے نا نال نال وہ بھی کرنا تے غوث پاک دی 11ویں بھی سنانی ہے. اسی تے الحمدللہ 11ویں کھان والے بھی تے پکان والے بھی ہیں نا. وہ مولوی صاحب سن پنڈ دیتے انہوں نے تقریر کی تھی 11ویں شریف دے خلاف بڑی زبردست دوسری پارٹی دے سن. گھر وچ بی بی صاحبہ جڑیاں سن وہ ماشاءاللہ سننی سن. مولوی صاحب نے تقریر کی تھی جڑا 11ویں کھاوے تے پکاوے سارے مشرک تے بدعتی. وہ تقریر کر کے بھوک لگی تے جدو گھر آئے تے بی بی صاحبہ نے 11ویں دا ختم دعایا تے ککڑ پکایا. مولوی صاحب نے بیگم نو آکے آکھیا اج کی پکایا. انہیں آکھیا جی میں حضور وڈے پیران دی 11ویں دعائی ہے. پہلے تے مولوی صاحب نے ڈانٹیا جھڑکا ماریاں ایک 11ویں میرے ویڑے کتھوں آ گئی. بھوک نے تانگ کیتا تے آکھیا چل ٹھیک ہے لیا. پھر بیگم صاحبہ جدو سالن ڈالن لگی تے کہندے نے شورا شورا لے آئیں. وہ ایک بوٹی ڈوئی تے چڑھائی. بی بی صاحبہ بوٹی کڈن لگیاں تے مولوی صاحب کہندے نے چل جیڑی آپ آوندی اونوں تے آون دے. پر اسی یوم جڑے الحمدللہ مرضی نال پکانے تے مرضی نال کھلانے. گرامی قدر حضرات ہن خوش ہو گئے ہن بولو سبحان اللہ. نوجوانوں جڑے ویلے سماں تے باپ دا ملاپ ہویا اللہ نے جڑا پتر دیتا حسنی حسینی سید غوث پاک دی
अबू जान नूं बड़ियां बशारतां मिलियां नबी पाक ख्वाब विच आके फरमाया तैनूं अल्लाह ने ओह पुत्र दिता है जिहदा कदम हर बली दे सिर ते होवेगा हर बली दे कंधियां ते दा कदम होवेगा फरमाया इहदी वजह ते अल्लाह दीन नूं जिंदा कर देवेगा नौजवानों गौसे पाक अपनी अम्मी दी गोदी च पे पलदे ने रमजान शरीफ दा महीना आया 29 रमजान दा दिहाड़ा रात नूं आसमान ते बादल छा गए पता नहीं लगदा सवेरे तियां रोजा रखना है कि ईद करनी है चन नजर नहीं आ रहा किसी ने आखिया ओ सैयदां दे घर पता करो उन्हां दे घर एक बच्चा पैदा होया है सुनिया सारा दिन मां दा दूध नहीं पींदा ओ बच्चा रोजा रखदा है जे बच्चे ने दूध नहीं पीता फिर आज रोजा है ते जे बच्चे दूध पी लिया है फिर आज ईद है नाराए तकबीर नाराए रिसालत नाराए रिसालत हैदरी उलमाए अहले सुन्नत उलमाए अहले सुन्नत जिन्हों समझ आई बोले सुभान अल्लाह मेरे नबी ने दुनिया ते आउंदे सजदा कीता ते गौस पाक ने आउंदे रोजा रखिया सुभान अल्लाह सरकार ने सजदा कीता ते गौसे पाक ने आउंदे रोजा रखिया मां जी ने लोगा पूछा ते मां जी ने आख्या अज मेरे अब्दुल कादर ने सवेर दा दूध नहीं पीता लोगा आख्या अज तियां रोजा है अज रोजा है भाई अब्दुल कादर ने रोजा रखिया है नौजवानों मां दी गोदी च पाले एडी पाक ते पाकीज़ा तहारत वाली मां जब तरबियत मां ने की थी ना जब आप 10 साल की उम्र दे होए ते मां ने एक दिन बुला के फरमा बेटा तेरे बाप ने कोई जायदाद छोड़ी है और तेरियां पैलियां ते जमीन है जा जाके बेटा खेती बाड़ी कर आप अपना बैल लिया ते टुरे ना जदों खेती बाड़ी करने वास्ते ते आप फरमा देने कि टग्गा ओ बैल मेरे नाल राह विच गली पै गया ते मैनू कहंदा तू कोई इस काम आया ते तुसी सुभान अल्लाह घर जाके बोले आ जाए सुभान अल्लाह गौस पाक नूं किसी ने पूछा सी तुहानू कदों पता लग्या मैं वली हां आपने फरमाया जदों पहली बारी वो बैल ने मेरे नाल गल कीती सी ना मैं समझ गया था पूछा फिर कदों पता लग्या फरमाया जदों मदरसे दाखिल होया सा ते एक फरिश्ता मेरे अगे अगे टुरदा हुंदा सी ते लोगां नूं कहंदा सी राह दे दिओ वली आ रहा है राह दे दिओ वली आ रहा है मैनू उदों पता लग गया सी मैं अल्लाह दा वली हां घर आए ते आके अम्मी जी नूं कहन लगे अम्मी जी मैं इस काम पैदा नहीं होया मेरे रब ने कोई होर ही ड्यूटी लाई है ते होवे ना ते मैनू नबी दे दीन वास्ते वक्फ नहीं कर देंदे मैं नबी दा दीन पढ़ना चाहना मां भी वलिया सी ना ते सैयदजादी सी मां ने आख्या जा पुत्र मैं तेनू रब रसूल दे सुपुर्द कीता टुरन लगे ना ते मां ने आस्तीन दे विच याद है तुहानू 40 दीनार सी के ते मां ने आख्या लै बे अब्दुल कादर जा पुत्र बगदाद इस वेले गढ़ इस्लाम दा उत्थे बड़े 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 जामिया निजामिया वर्गे मदरसे ने जा जाके नाने दा दीन पढ़ ते दीन दी तबलीग कर 40 दीनार मां ने आस्तीन च सी के ना ते मां फरमा लगियां पुत्र एक गल याद रखी अज तो टुरते चलिया ते मेरी तेरी दोबारा मुलाकात नहीं होनी मैं दुनिया तो टुर जाना तेरी आमद तो पहले पर जांदे एक मां दी नसीहत याद रखी जी अम्मी ते मां ने फरमा पुत्र अब्दुल कादर जान जांदी है पई जावे पर कदे झूठ ना बोल सुभान इत्थे सुभान अल्लाह कहनी सी जान जांदी है जावे पर कदे झूठ ना बोली अपने अपने गिरे बाना च असी भी जाती पा के देखी असी अपने बच्चों को किधरे झूठ की तबलीग तो नहीं दे रहे दरवाजा खड़के ते बच्चे ने पता कहने कहीं अब्बू जी घर कोई नहीं बच्चा भी जाके कहता अब्बू कहते ने मैं घर कोई नहीं है ना जे तुसा झूठ की तबलीग आप करनी घर बच्चे ने झूठ बोलना सीख जाना उन्हें समझ आना झूठ बोलना गुनाह कोई नहीं मां ने की फरमाया अब्दुल कादर एक गल याद रखी बस झूठ ना बोली मैं किताबा पढ़िया गौस पाक फरमाते ने मैनू जिन्ने मुकाम मिले ने इस वास्ते मिले ने कि मैं कदे झूठ नहीं बोलिया उच्चा बोलो सुभान अल्लाह सुभान अल्लाह नाल नाल इस्लाह मुआशरा ते नाल गौसे पाक ते नाल 11वें शरीफ सरी जाओ फरमाया मैं कदे झूठ नहीं जिंदगी च बोलिया गौसे पाक रज़ी अल्लाह तआला ने जड़े वेले बगदाद वाल टुरे तुहानू याद है राह विच डाकुआं लुट लिया डाकुआं
دا سامان لٹیا ایک ڈاکو قریب آ کے کہندا بچہ تیرے کل کی ہے فرمایا میرے کل 40 دینار نے ڈاکو نو خیال آیا بچہ 40 دینار دے کل کتھوں آ گئے وہ ڈاکو چلا گیا جڑے ویلے احمد بدوی ڈاکوؤں دا سردار ہے انہیں پوچھیا کوئی رہ تے نہیں گیا وہ 2-4 ڈاکوؤں نے کہہ کہ چھوٹا بچہ رہ گیا ہے وہ کہندا میرے کل 40 دینار نے احمد بدوی بڑا مشہور ڈاکو سی انہیں کیا بچہ بلاؤ غوث پاک کہنے لگا بچہ تیرے کل کی ہے فرمایا 40 دینار نے کہنے لگا کتھے نے کہنے لگے میری ماں نے آستین جسیتے نے آستین کھولی 40 دینار نکلے کہنے لگا بچے آؤ جے جھوٹ بول دا دینار پچ جانے سن غوث پاک فرما دینے جے جھوٹ بول دا دینار پچ جانے سن ایمان نہیں سی بچنا احمد بدوی دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا بچہ تینوں کنے سمجھایا ہے آکھیا میری امی نے فرما جھوٹ نہ بولی احمد بدوی سجدے جڑے کے پہ آؤ تے رو کے کہنے لگا ربا اے بچہ ہو کے ماں دی منی جاندہ ہے نہ ایڈا بڑا ہو کے تیریاں نہیں ماندہ غوث پاک دے قدمہ جو نے سر رکھے آؤ تے کہنے لگا سنے آؤ نانے دا واسطہ کلمہ پڑھا کے میں نو دوبارہ توبہ کرا دے غوث پاک نے توبہ کرائی نہ کتاباں چ پڑھیا ہوئے نہ جوانو احمد بدوی اپنے دور دا بڑا بڑا بلی بنیا ایڈا بڑا بلی بنیا کہ کعبے دا طواف کر دیا مریا او دی قبر بھی مکہ شریف وچ بنی نعرہ تکبیر پاک دے ہتھاں تے توبہ نعرہ رسالت نعرہ رسالت حضرت علامہ مولانا محمد عمران آسی صاحب اور 40 ڈاکو 40 ولی بنے جنہاں نو توبہ غوث پاک نے کرے ماشاءاللہ سارے بولو یار سارے بولو لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا آمین رسول آمین اللہ آمین تھکے تے نہیں ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے سبحان اللہ نہیں چلو پھر آجو واپس تے بولو سبحان اللہ غوث پاک آگے بغداد کیڑا بغداد چلیے پیر باہو دے دربار تے عابر جا فرماتے نے بغداد شہر دی کی نشانی اچھیاں لمیاں چیرا پرزے جوں درزی دیاں لیرا اوے نا لیرا دی گل کفنی پاکے تے میں رل سانگ فقیرا او بغداد شہر دے ٹکڑے مگساں باہو کرساں میرا میرا ایتے تے سلطان باہو والے بھی کر دے میرا میرا ایتے تے بڑے بڑے ولی کر دے میرا میرا اے جڑے بچے میرے سامنے بیٹھے نا جڑا نوجوان طبقہ ہون میں گل انہاں نہ کرن لگا بھائی پہلے میری زبانہ نل سے غوث پاک آئے نا جدو جامعہ نظامیہ بغداد وچ پڑھن واسطے قرآن مجید حفظ کیتا حفظ کر کے ہن میں تانوں دساں غوث پاک بندا کیویں قرآن مجید حفظ کیتا حفظ تو بعد درس نظامی 9 سال دا اس دور دے اندر شروع کیتا آپ فرماتے ہیں ماں نے جڑے 40 دینار دیتے سنو چند دن دے بعد ختم ہو گئے ہن بھوک نے تنگ کیتا غوث پاک فرماتے ہیں کئی مرتبہ ایک مہینہ گزر جاندہ سی تے کھاما نو ایک لقمہ بھی نہیں سی ملتا غوث پاک دی 11ویں کھانا سوکھا ہے سیرت عمل کرنا اوکھا ہے
ایک مہینہ غوث پاک فرماتے ہیں میں نے کھاما ایک لقمہ بھی نہیں سی ملتا. آپ فرماتے ہیں حتیٰ کہ ایک خیال ہونا کہ دریائے دجلہ دے کنارے میں چلے جانا اتے سویرے منڈی واسطے لوگاں زمینداراں سبزی دھو کے جانا نا دریا دے کنارے تے جڑے سبزیاں دے پتے دریا دے کنارے سبزی دے بچ جاندے سن میں او کھا کے گزارا کرنا. ایتھے ایک ٹائم کھانا نہ ملے تے بندہ نہ شکرہ ہو جاندے. ایک ٹائم بھی کھانا اچھا نہ ملے تے اسی نہ شکرے تے نہ شکریہ شروع کر دینے. غوث پاک فرماتے ہیں میں سبزی دے پتے کھا کے گزارا کرتا رہا. آپ فرماتے ہیں کدے کدے او ویلا آ جاندہ سی کہ میں بھوک دی وجہ تو غش کھا کے زمین تے گر جانا. لوگاں مردہ سمجھ کے میں نے غسل دے کے کفن دے کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا. آپ فرماتے ہیں میں او بھی بھوک دا عالم ویکھے. انج کر کے مدرسے پڑھیا. میں لکھاں کروڑاں سلام پیش کرنا انہاں علماء نو جڑے مسجداں دے امام تے خطباء نے. کنی تنخواہ مولوی دی 10,000 15,000 20,000 22,000 بجٹ بنا کے دیو مولوی دے گھر دا. پر کدے مولوی جلوس کڑے کہ میری تنخواہ دا اضافہ کرو نہیں. وہ جڑے ٹوٹیاں صفحہ تے بیٹھ کے محمد دے دین دی راکھی کری جا رہے. وہ مدرسے دے بچہ نو کروڑا سلام نے. وہ جڑے دال کھا کے سارا سال پھر بھی مصطفیٰ دا دین پڑھی جا رہے. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے 9 سال دا درس نظامی مکمل کیتا. اپنے وقت دے بہت بڑے شیخ الحدیث دے شیخ القرآن بنے. علم و باج کرے فقیری کافر مرے دیوانہ ہو. غوث پاک نے دسیا فقیر جاہل نہیں ہوتا تے جاہل فقیر تے ولی نہیں ہوتا. غوث پاک صرف پیر نہیں سن. غوث پاک اپنے دور دے شیخ الحدیث دے شیخ القرآن تے عالم دین سن. غوث پاک نے ہون بغداد تقریر کرنا شروع کی تھی. 70,000 بندہ غوث پاک دی تقریر سننا دا سی. ایتے سبحان اللہ کہنی سی. ہاتھ چوک کے بولو سبحان اللہ. غوث پاک جدو تقریر فرما دے سن ہفتے چ 3 دن آپ بیان فرما دے سن. جمعرات دی صبح اتوار دی صبح تے منگل دی شام 3 مرتبہ خطاب کر دے سن ہفتے دے اندر تے 70,000 دا اجتماع ہوندا سی. تے تقریر اس قدر لوگاں دے دلاں تے اثر کرن والی کہ ایک ایک تقریر دے بعد 70 جنازے اٹھ دے سن. خوف الہی نہ لوگاں دے کلیجے پھٹ جاندے سن. تقریر دے بعد 70 جنازے اٹھ دے. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ہن بیان بھی کر رہے تھے. آپ نے مدرسہ بنایا پھر بغداد دے اندر. لوگ دھڑا دھڑ بچے داخل کرا رہے. مائی ایک دور پینڈ بغداد دے قریب ایک پینڈ دی اپنا بچہ لے کے آئی. سونے غوث پاک دا مدرسہ ہے. بچہ لے آکے تے مائی نے سامنے بٹھا کے تے عرض کر دیئے حضور جی میرے بچے نو بھی قرآن پڑھاؤ تے انہوں بھی حدیث پڑھاؤ. آپ نے فرمایا بی بی بیٹا چھوڑ جا. چند دن بعد مائی دا دل کیتا میں بچے نو مل کے آما. مائی آئی تے بیکھیا بچہ نا کمزور ہو گیا ہے. سکی روٹی دے ٹکر دال چ بھگو کے تے بچہ مدرسے دے سینچ بہ کے کھا رہے. مائی نو خیال آیا میں تے چوریاں کھوا پالیا سی. یہ مدرسے چڑھ کے گئیاں تے تھوڑے دن بابے نے انہوں کمزور کر چھڑے. کھانوں نہیں دیندہ دال تے روٹی سکی. مائی بڑے غصے نہ غوث پاک دے حجرے چ گئی تے غوث پاک نہ مرغے نہ روٹی کھا رہے. سامنے ہڈیاں دا ڈھیر لگیا. مائی دا غصہ ڈبل ہو گیا. مائی بول کے کہنے لگی بے بابا میرے پتر نو سکا دیتا ہی اتے سکی روٹی دے ٹکر دال نال کھا رہی ہے. آپ مرغے نال روٹیاں پہ کھائی جانا ہے. غوث پاک نے مائی نو تے جواب نہیں دیتا. ہڈیاں کٹھیاں کر کے فرما دینا قم بی اذن اللہ. اینا فرمایا ہڈیاں دا مرغا بن کے اٹھ گیا تے او پانگا پہ دیندہ ہوئے. فرما دینا بی بی جدو تیرا بچہ اس جگہ تھی آوے گا پھر پاویں دالا کھاوے پاویں مرغے کھاوے. ایکو باری پر میں قم بیزن اللہ تے مرغا اٹھ کے بانگا دے لگ گیا. بولو سبحان اللہ. ہن غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا خیال بنیا کہ دین دا علم تے پڑھ لے. ظاہری علم شریعت دا پڑھ لے. ہن کو باطن دا علم بھی پڑھئے.
नौजवानों गौसे पाक ने उन्हें इबादत रियादत शुरू कर दी थी। गौसे पाक फरमाते ने 15 साल हर रात एक पैर ते खलो के एक रात च मैं पूरा कुरान पढ़ता रहा। फरमाते ने मैं 15 साल दी हर रात एक पैर ते खलो के पूरा कुरान एक रात च पढ़ता रहा। आप फरमाते ने 40 साल जेड़ी वुजू दे नाल इशा दी नमाज पढ़ी, उसे वुजू दे नाल फजर दी नमाज पढ़ी। 40 साल दी रातां बाबा जी ने जाके गुजार दित्तियां। पता लग्या वली ओ हुंदा जेड़ा रातां जागदा है, वली ओ हुंदा जेड़ा रातां जागदा है। दियां साहब रहमतुल्लाह अलैह आप इरजा फरमाते ने रात पवे ते ए भाई बे दर्दानो नींद प्यारी आवे ते दर्द मदानो याद सजन दी सुत्या आन जगावे। 40 साल गौस पाक ने इशा दे वुजू नाल फजर दी नमाज पढ़ी। हुण बोलो सुभान अल्लाह। एक दिन गौस पाक वुजू कर रहे, गुलाम पे वुजू करावे। अचानक गौस पाक ने पानी दा चुल्लू भरया ते फिदा च सट के ते चीख मारी। फिर पानी चुल्लू च लैके हवा च सटिया, चीख मारी। फिर पानी चुल्लू च लैके आपने हवा च सटिया ते चीख मारी। चौथी बार आपने पाँव दी खड़ामा उतार के ना जुत्ती मुबारक ते हवा च सर सट्टी। वो जड़ा मुरीद वुजू करा रहे हो कहंदा मैं वेख्या कि गौस पाक दी जुत्तियां जांदियां ते नजर आ रही, आउंदियां कोई नहीं, आउंदियां कोई नहीं। कहंदा एक दिन गुजरिया, 2 दिन गुजरिया, 3 दिन गुजरे, मैनू फिकर के गौस पाक दी जुत्तियां कित्थे गईयां। 3 दिन के बाद असर की नमाज का वेला ते गौसे पाक ने उसे मुरीद को बुला के आप फरमाते ने जा दरियाए दजला के किनारे ते एक कश्ती आई, उस कश्ती च एक काफिला है, उस काफिले का सरदार होगा, उन्होंने जाके बस इन्ना आखी मैनू 11वीं वाले पीरा भेजे है, बस इन्ना कह देवी। ए मुरीद गया ते वेख्या ते वाकई कश्ती दरियाए दजला के किनारे ते लोग उतरे। पूछया काफिले दा सरदार केड़ा, उन्हें मिल के कहने लगे मैनू गौस पाक 11वीं वाली सरकार ने भेजे। काफिले बड़ी आओ भगत की, खिदमत तवाज़ो की, बड़े तोहफे तोहफ नजराने दिते ते नाल गौस पाक दियां जुत्तियां भी दित्तियां। ओ मुरीद नूं ख्याल आया बाबा जी कोलों ते नहीं पीरां कोलों पुछया जाना ते इन्हां नहीं पुछ जावां, ए मेरे पीरां दियां जुत्तियां तुहाडे कोल कित्थों आईयां। काफिले दे सरदार नूं कहन लगा गौस पाक दी जोड़े पाक तुहाडे कोल कित्थों आए। काफिले दा सरदार कहन लगा अज तो 3 दिन पहले असीं एक जंगल च गुजर रहे सां ते अचानक डाकुआं हमला कर दिता। डाकू साडा सामान लुट के जदों टुरे ना ते काफिले दा सरदार कहंदा मैनू आ गई 11वीं वाले दी याद ते मैं कर दिया बगदाद वाल मुंह ते बगदाद वाल मुंह कर गया के सुन फरियाद पीरा दिया पीरा, सुन फरियाद फरियाद फरियाद। तुसी भी हाथ चुके अखियां बंद करके एक बारी 11वीं वाले नूं आवाज दियो ते तुसी भी आखो सुन फरियाद पीरा दिया पीरा, ए सुन फरियाद पीरा दिया पीरा। ओ 11वीं खान वाले पुकारो 11वीं वाले नौजवानों को से पाक फरमा देने। मैं अपने हर मुरीद दे सिर ते इंज रहना जिवें जमीन ते आसमान रहंदा है। सारे मिल के पढ़िए सुन फरियाद पीरा दिया पीरा, मैं आँख सुनावा के तेरे जिया मैनू होर न कोई, पर मेरे जइया लख तैनू फूल न कागज ए
نبیاں والے تے در تو تھکنا مینوں میں وچ ایڈا گناہ نہ ہوندے دسو تسی بخشیں دے کینوں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سیدی مرشدی، سیدی مرشدی، ہن بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ غوث پاک دیاں اینیاں کرامتاں جویں نبی پاک دے موجدے بڑے مشہور نے، غوث پاک دیاں کرامتاں بڑیاں مشہور۔ اے شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی، میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ، آپ نے اپنے حجرے دے باہر لکھا سی یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ۔ آپ دا ایک دوستی مولوی صاحب سن شرک پور دے، او اہل حدیث سن۔ ایک دن آ کے مولوی صاحب میاں شیر ربانی نے کہنے لگے بچپن دے یار تسی میرے تے اے تسا اپنے حجرے تے لکھیا المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ، ایتھے لکھو المدد یا اللہ۔ میاں شیر ربانی نے کوئی جواب نہیں دیتا، آپ بس ود کرن لگ پہ، فرماتے ہیں المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ، المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ، المدد یا شیخ عبدالقادر جیلانی للہ۔ وہ مولوی صاحب چیخ مار کے بے ہوش ہو گئے، جب ہوش آیا نا تو وہ بھی پہ پڑھ دے المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ۔ میاں شیر ربانی رحمت اللہ علیہ مولوی صاحب نو کہنے لگے تو آنو کی ہویا ہے؟ کہنے لگے پتہ ہی نہیں چلیا میں بے ہوش ہو گیا ہو۔ اچانک میں بیکھیا تواڈے حجرے جو ایک سبز چولے والا پاپا باہر آ رہے ہو تے مینوں کہندا پڑھ المدد یا شیخ عبدالقادر جیلانی شیئا للہ۔ میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں عبدالقادر ہوں، میں تینوں دسنے آیا ہوں ساڈا مرید جتھے بلاوے اسی اوتھے ہی آ جانے۔ ساڈا مرید جتھے بلاوے اسی اوتھے ہی آ جانے میں تھے واسطے پڑھیا کرنا ہوں کہ اے ورد کریا کرو اللہ پاک مینوں سارے غماں تو بچایا ہے، اللہ پاک مینوں سارے غماں تو بچایا ہے، جدوں دا میں میرا ورد پکایا ہے، پھر آ جا تینوں دساں کیڑا میرا دستگیر ہے، اوہ دستگیر جیڑا پیراں دا پیر ہے، پھر جیڑے ویلے باج ماراں اسے ویلے آیا ہے، جدوں دا میں میرا ورد پکایا۔ چور آ گیا غوث پاک دے بوئے، شام شامی آ کے نا تے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا۔ اچھا ہم تسی پوچھو گے ایسی صاحب بوئے فقیر دا ہوئے تے فقیر دے بوئے چور کی لینا آیا؟ بھائی دروازہ ہوئے فقر دا، ایتھے تو فقیری مل دی ہے نا، دنیا تے نہیں نا، دین تے آوان تے دنیا بھی دے لیندے۔ پھر چور کی لینا آیا؟ اصل ہے غوث پاک جیڑی پگڑی پہنتے تھا نا سر تے، وہ 70,000 درہم دی سی۔ کنے؟ ہون مولویاں دی گل ہے یہ، ہون نہیں تو ساں بولنا۔ مولوی لے لینا نویں موٹر سائیکل، سوٹ پالے چنگا، تے پنڈ دے بندے پتہ کی کہندے نے اے مولوی ساڑھے پنڈ آ کے پھٹ گیا ہے نا۔ پھر کہندے نے مولوی صاحب تقریر دے پیسے بڑے لے دے ہے نا، مولوی دین بیچ دے، ساری دنیا پیسے لے لے، کوئی تکلیف نہیں، تکلیف ہو دوئے جدو مولوی پیسے لے ہے نا، کیونکہ مولوی امیر نہیں ہونا چاہیے، مولوی کمی بن کے رہے پھر ٹھیک ہے۔ پر یاد رکھو اصل علماء فرماتے ہیں مولوی ہونا ہی امیر چاہیے۔ وہ دی وجہ چودھری دی کوٹھی ویکھ کے مولوی نو خیال نہ آوے کہتے میں بھی چودھری ہوں،
مولوی دی کوٹھی ویکھ کے چودھری نو خیال آوے کدے میں بھی مولوی ہوں. پھر وہ چودھری اپنے پتر نو مولوی بناوے گا. رب کعبہ دی قسم ہے جڑے ٹھاٹھ مولویاں دے تے حضور دے غلاماں دے نا چودھری سوچ بھی نہیں سکدے. پنڈ دا چودھری اپنے کمی نو بھکھا نہیں مرن دیندا, کملی والا اپنے کمیاں نو کو بھکھا مرن دیندا. حضرت امام مالک رحمت اللہ علیہ جڑا قمیض کرتا پہندے سن او وقت دے بادشاہ نو نصیب نہیں سی ہوندا. غوث پاک جڑی پگڑی پہندے سن 70,000 درہم دی سی. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ قیمتی ترین لباس پہندے. حضرت پیر جماعت علی شاہ صاحب سونے دے تلے والے خسا پہندے سن. تے کسی آکھیا تسی سید زادے ہو تے سونے دے تلے والا خسا کیوں پاندے, ایڈی مہنگی جُتی کیوں پاندے ہو؟ آپ نے فرمایا میں عالم ہاں نا, جیڑا ویکھے میری جُتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی جرت ہی نہ کرے. ٹھیک ہے, اپنے علماء دی خدمت کرنا سیکھو. علماء نو غریب تے کمی نہ جانو, انہاں نو سر دا تاج بنا کے رکھو. علماء تے فقہا نے فرمایا مولویاں نو انہاں دیو کہ انہاں دنیا داری وال دھیان ہی نہ جاوے. او تواڈے دین دی ضرورت پوری کرن, تسی انہیں دنیا دی ضرورت پوری کرو. گرامی قدر, غوث پاک دی پگڑی 54 چور آ گیا, 4 پائی دے نیچے. او دا خیال ہے بابا جی سومن گے پگڑی لے کے دوڑ جاواں, پر بابا کتھے سوئے؟ بابے نو تے 40 سال گزر گئے. 2 ہی نفلہ چ ساری رات گزر جاندی ہے. ادھی رات دا ویلا تے چور نو خیال آیا کہ بابا تے نہیں سوندا تے میں تے جاواں. اونے پگڑی اٹھائی تے ٹر پیا, دروازے کول گیا تے اکھاں نبینا ہو گئیاں, نظر ہی کو جنابے. دوڑیا واپس, پگڑی رکھی تے 4 پائی دے نیچے. ہن دروازے وال جاوے تے نبینا ہو جائے, واپس آوے تے ٹھیک ہو جائے. نہ جان جوگا. ہن او 4 پائی دے نیچے چھپ کے روئی جاوے میں کتھے پھس گیا. سحری دا ویلا, تہجد نماز دا ویلا تے غوث پاک دینا حجرے دا دروازہ کھٹکیا. آپ نے سلام پھیر کے فرمایا کون؟ باہروں آواز آئی, حضرت خضر علیہ السلام آیا. غوث پاک فرما دینے حضور کدھر آئے ہو؟ خضر علیہ السلام فرما لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا, کتب لین آیا. کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے آنا خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے. کتب کنوں کہندے نے مائیاں جڑی چکی چلاندیاں سن نا, او چکی دے 2 پارٹ ہوندے سے, اوپر لکڑی دی کلی, اور لکڑی دی کلی نو کتب کیا جاندا ہے. اگر کتب او کھیڑ لئیے تو چکی چلدی نہیں. ولیاں چ بھی کتب اس ولی نو کہندے نے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے. ہر علاقے دا اپنا اپنا کتب ہوندا, یاد رکھیے گا. ہر پنڈے چ بھی کتب ہو سکدے, ہر علاقے چ کتب ہو سکدے. خضر علیہ السلام کہنے لگے کتب دیو تسی غوث ہو. غوث پاک نے فرمایا سویرے آیا جے کو مرید کتب بنا کے دے مانگے حضور. خضر علیہ السلام باروں بول کے فرمان لگے جے سویر تک کوئی علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڈی جے. غوث پاک فرماتے نے میں ذمہ داری نہیں لانی. خضر علیہ السلام فرمان لگے پھر تہاڈی ڈیوٹی ہے کتب دیو. غوث پاک گجرے دا دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جی منجی تھلے لکیا ہو جائے. خضر علیہ السلام نے چور دا بازو پھڑے آؤ, فرماتے نے چلو کتب جی. کہنے لگا جی میں تے چورا. خضر علیہ السلام فرمان لگے چپ کر کے ٹرے آ جاؤ. بوے غوث دے آیا چور سے چلیا کچھ اور کوئی نگاہ کی تھی چور نو کتا بنا دیتا. او چور نالے بغدادیاں گلیاں جو کتا بن کے جا رہے ہو, نالے رولا پاندہ جاندہ ہے کہندہ لوگو اے بابے دی غلامی کر لو. جیڑا چورا نو خالی نہیں جان دیں دو, غلامہ نو کدوں خالی جان دے وے. جیڑا چورا نے خالی نہ جان دے او غلامہ نو کوئی خالی جان دے دو بے گا. لو بھائی 12 بجے میں اگلی محفل تے پہنچنا سی, 12:15 تواڈے کول ہی ہو گئے نے. انہاں نے آکھیا سی مینوں کھانا نہ کھواؤ, میں کھانا نہیں تے یہ پتر ادھار کر کے چلے آج میں. تے اگلی باری آواں گے انشاءاللہ حضرت دائی قلبی والا واقعہ بھی سنا دے مگے. غوث پاک دے جوڑیاں دا صدقہ اللہ تبارک و تعالی